اللہ الرحمن الرحیم۔ بی این ود زیدی دے پنجابی سیگمنٹ دے وچ پنجابی خبراں نال میں تہاڈا اپنا میزبان اختر سمیرے جوکا تے مارکا میں کھلوتا نیں تحصیل ہیڈ کوارٹر ہسپتال بوہانہ دے کول۔ ایہدی تھوڑی جیہی میں تہانوں تفصیل دسدا جاواں بھئی ایہہ جیہڑا روڈ ہے نا، ایہہ ترٹا بنا ہویا۔ ایتھوں جیہڑے ہسپتال وچ مریض لے آندے ہن یا ایہہ لنگھدے ٹپدے جیہڑے مسافر ہن، اوہ آندے ہن تے انہاں نوں بہوں ڈھیر اوکھیائی دا سامنا۔ اللہ اللہ کر کے انہاں بندیاں دی سنی گئی۔ ایہہ جیہڑے مسافر ہن یا جیہڑے گڈیاں آندیاں ہن ایتھے ہسپتال وچوں، ریسکیو 1122 والے یا ہور گڈیاں آندیاں ہن ایتھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بی این ود زیدی دے پنجابی سیگمنٹ دے نال پنجابی خبراں دے وچ میں اختر سمیرے جوکا تے میں مارکا ودا نیں۔ ایہہ ساڈے بوہانے دا اک اکلوتا تے واحد ہسپتال ہے تحصیل ہیڈ کوارٹر دا۔ ایہدا جیہڑا روڈ ہے نا، ایہدی تھوڑی جیہی میں تہانوں پہلے تفصیل دسنی ہے بھئی ایہہ روڈ آ بنا ترٹا ہویا تے اللہ اللہ کر کے پہلے بنیا تے اکا ہی بارش آئی تے ایہہ روڈ انج گیا جیویں آہ ٹشو پیپر نہیں ہوندا، اوہ انج صاف ہو گیا۔ اس توں پچھے ایتھے جیہڑے آ بندے آ راہن والے آ جیہڑا روڈ بن رہیا، ایندا دا پترا ہی لگا جاندا۔ روڈ دے اُتے پتھر گھٹ ہے، دوآ کھاکا کوئی نہیں، تے ایہہ سارا چوڑا ہونا تے کدوں گھٹ کیتی جاندے، کدوں پورا کیتی جاندے۔ اس گل واسطے ایہہ غریب عوام ایتھے بیٹھی ہوئی، سارا دھوڑ گھٹا ایہہ آندا، اس توں اسی بہوں تنگ ہاں۔ پانی تروکدے رہن نا، پانی تروکدے رہن تے مڑے گھٹا مٹی نہ اٹھن گے، دکانداراں نوں کوئی پریشانی نہ بنے گی کسے قسم دی۔ روڑا پا کے اتوں کھاکا پا دتا تے اتوں بس جی روڈ بن گیا۔ ایڈا کم شم انہاں کیتا کوئی نہیں جی، بس اتوں روڑا پا کے جی چلے گئے بس۔ آسے پاسے دے انہاں بڑیاں مصیبتاں چ رہے تے ہن اللہ اللہ کر کے انہاں بندیاں دی وی سنی گئی، آہ جیہڑے مسافر لنگھدے ٹپدے نیں انہاں دی وی۔ اس توں علاوہ جیہڑیاں ایتھے گڈی آندیاں 1122 ایمبولینس ہو، تے ظاہر ہے ہسپتال ایتھے مریضاں ہی آونا ہے، انہاں دی وی سنی گئی۔ ایہہ روڈ بھجن ترٹن توں بعد کئی سال بعد ہن دوبارہ بندا پیا، لیکن ایہدے وچ جیہڑا روڑا ہے استعمال ہوندا پیا، اوہ وی بہوں گھٹ ہے۔ اس توں علاوہ جیہڑیاں اٹاں لگدیاں پئیاں نیں، اوہ بہوں ناقص جیہیاں اٹاں نیں۔ اوہ کیویں اکھان ہے بھئی مالِ مفت تے دلِ بے رحم۔ ہن ایہہ مینوں تاں پتہ نہیں یا ناظرین نوں وی کوئی نہیں پتہ مارکے نوں بھئی ایہہ روڈ کیہو جیہا بندا پیا۔ اسی ایہہ اعلیٰ افسران توں پچھساں ہے، جے اگر ایہدے وچ روڈ دے وچ ناقص مٹیریل استعمال ہویا تے کیوں ہویا ہے؟ تے ناظرین توں وی اسی ایہہ جواب اپنا کمنٹ وچ لیساں ہے۔ تے امید ہے بھئی میری اس تسی ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرسو۔ تے جیہڑا نالا ہے نا، ایہہ نال نال بنیا ہویا، ایہدا جیہڑا لیول ہے نا، نالا اچا ہے تے روڈ نیواں ہے۔ ظاہر ہے جدوں بارش آونی ہے، ہن اوہ جیہڑا سارا پانی ہے، گندگی ہے، اوہ روڈ دے اُتے آ جاونی، روڈ اوویں ہی ترٹ جاونا ہے۔ تے اسی ایہہ افسراں نوں ایہہ اپیل کرساں عوام دی طرفوں، اس روڈ نوں یا اس ٹھیکیدار نوں کوئی پچھن والا ہے یا نہیں۔ انیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں خبراں دے وچ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیرے جوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔